پہلی بات یہ ہے کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ کربلا جنگ کرنے سن گئے، کیونکہ جڑا بندہ جنگ تے جائے او اپنے 6 مہینے دے معصوم بچے لے کے نہیں جاندا، او 7 سال دی سکینہ نو لے کے نہیں جاندا۔ جیڑا جنگ کرن واسطے جائے او پاک محرمات بیبیاں نو نہیں لے کے جاندا۔ میرے امام علی مقام کربلا دی دھرتی تے انہاں تے جنگ مسلط کیتی گئی اور مجبور کیتا گیا، ورنہ میرے امام علی مقام نے آخری وقت تک جڑے خطوط اور قاصد آندے رہے، پیغام آندے رہے، تو میرے امام نے آخری وقت تک انہوں نے یہ ہوئی کہا کہ یا تے مینوں یزید کول جان دیو، میں خود یزید دے نال مذاکرات کرانگا اور اس نو مائل کرانگا کہ شاید او اپنی ناجائز حرکات تو باز آ جائے، یا مینوں مکے واپس چلے جان دیو یا مدینے چلے جان دیو، مگر ابن زیاد والوں یہی جواب آتا ہے کہ حسین یا بیعت کر لے یا جنگ واسطے تیار ہو جا۔ تو میرے امام پاک نے پھر 10 محرم الحرام دی شب عاشور اپنے غلاماں دے نال مشورہ فرمایا۔ پہلے تے غلاماں نو اجازت دیتی کہ جاؤ چلے جاؤ، یزید جانے حسین جانے یا حسین دا خدا جانے، مگر آپ دے با وفا ساتھیاں دے وچوں کوئی ساتھی آپ نو چھوڑ کے نہیں گیا۔ تو امام علی مقام نے کربلا دے اندر پھر انہوں نے شہادت دیاں بشارتاں عطا کیتیاں اور فرمایا صبح تسی شہید کر دیتے جاؤ گے۔ تو تمام اصحاب و آوان نے بڑی خوش دلی دے نال عرض کیتی ہے آقا حسین او موت بھی زندگی ہے جڑی آپ دے نا تو قربان ہو جائے، اور آپ دے قدمہ دے اندر جڑی موت آوے وہ موت نہیں رہندی، حیات بن جاندی ہے۔ ساری رات میرے امام علی مقام تلاوت کے اندر مصروف رہے، صبح فجر دا ستارہ نمودار ہویا تو آقا حسین نے اپنے شہزادہ علی اکبر نو حکم فرمایا کہ اے علی اکبر اج ذرا کربلا دی دھرتی تے اے علی اکبر اج آخری اذان سنا جا، قیامت تک واسطے زمانہ تیری اذان نو ترسے گا۔ اے حسین دے لاڈلے اج آخری اذان سنا۔ کربلا دے ٹپیاں تے شہزادہ علی اکبر نے جدوں آخری اذان پڑھی ہوئے گی پھر کربلا دا ذرہ ذرہ رویا ہوئے گا، آسمان رویا ہوئے گا، اور میرے امام علی مقام نے نماز فجر ادا کی تھی۔ نماز فجر ادا کرن تو بعد جدوں میرے امام علی مقام خیمے دے اندر آئے
تو آپ نے اپنے بیٹے علی اکبر نے بلایا، فرمایا بیٹا تو میرے قافلے دا سپہ سالار ہے، ذرا جاؤ تو میدان کربلا دا جائزہ لے کے آؤ، میدان جنگ دا ذرا نقشہ دیکھ کے آؤ۔ حضرت شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا دے اندر حضرت علی اکبر جدوں آپ میدان کربلا دے اندر آئے نے کی ویکھے آؤ میدان کربلا ویران سنسان مگر کربلا دے میدان دے اندر ایک برقع پوش خاتون نالے رو رہی ہے، نالے اپنے پلو دے نال میدان کربلا دی ریت نو صاف پہ کر دیئے، کدے کنکر چگ دیئے، کدے پتھر چگ دیئے۔ شہزادہ علی اکبر آپ سوال کر دینے، اے بی بی اے خاتون کربلا دی ریت اس ویلے اے پتھر چگ چگ کے کیوں پہ روندے ہو؟ حضرت علی اکبر سوال کر دینے مگر وہ خاتون نے جواب نہیں دیتا۔ دوسری مرتبہ آپ نے پھر سوال کیتا ہے مگر بی بی بولی نہیں، تیسری مرتبہ پھر سوال کیتا ہے مگر بی بی بولی نہیں، نالے کنکر چک دیئے، نالے پتھر صاف کر دیئے، نالے بی بی رون دیئے۔ شہزادہ علی اکبر آپ خیمے دے اندر آئے نے، فرمایا میرے آقا حسین نے اے علی اکبر میدان کربلا دیکھ آئے ہو، میدان کربلا دا نظارہ کر آئے ہو، عرض کی تھی بابا میدان کربلا تے دیکھ آیا ہوں لیکن ایک منظر بڑی عجیب ہے، پورے میدان دے اندر ایک خاتون ہے او جیڑی کربلا دی ریت دے وچوں روڑے پہ چگ دیئے، کنکر پہ صاف کر دیئے۔ میں سوال کیتا ہے اے بی بی کون ہے، لیکن سوال دا جواب نہیں آیا۔ میں دوجی باری سوال کیتا ہے لیکن سوال دا جواب نہیں آیا۔ بی بی نالے تے عشق بہان دیئے، نالے تے رون دیئے، زارو قطار رون دیئے، نالے کربلا دی مٹی دے وچوں کنکر تے ریت بھی صاف کر دیئے۔ میرے امام علی مقام نے روکے علی اکبر نو سینے لگا لے آئے، فرمایا اے علی اکبر او برقع پوش کوئی اور نہیں، میری اماں فاطمہ زہرا ہے۔ اے بیٹا جدوں میں مدینے اور رخصتوں لگا اپنی اماں زہرا دی قبر تے گیا، میری ماں دی قبر دے وچوں آواز آئی اے بیٹا حسین جا جا کربلا دی دھرتی تے اپنے نانے دا جا کے دین بچا۔ اے بیٹا حسین میں تیرے نال وعدہ کرنی ہاں، جدوں میرے بچے جدوں آنو محمد دے لاش ڈگڑ گئے، جدوں میرے قاسم دا سیرا لٹیا جائے گا، جدوں حسین تیرا علی اکبر قربان ہو کے زمین تے آئے گا، اے حسین جدوں تیرا لاشا زمین کربلا دے اندر
وعدہ کرنی آ پترا میری گود کھلی آئے گی میں تیرے نال وعدہ کرنی آ میرے امام پاک نے اپنے شہزادے علی اکبر نو دلاسا دیتا ہے فرمایا بیٹا مدینے تو میری اماں اپنے پترا نال وفا کرنا آئی اللہ اکبر میرے عزیزان من قربان جاواں اور اے بات پایا اس ثبوت تک پہنچی کہ میرے کریم آقا بھی میدان کربلا دے اندر موجود سن حسین دا بابا علی بھی کربلا دے اندر موجود سی اور سیدہ فاطمہ الزہرا بھی کربلا دے اندر موجود عزیزان من ذرا توجہ کرنا صبح دا سویرا طلوع ہو گیا ہے سورج چڑھے آئے یزیدی لشکر پوری تیاری دے نال کربلا دے میدان دے اندر جمع ہو گیا ہے صف بندی ہو گئی ہے قطاراں بن گئیاں نے ادھر 86 نفوسان قدسیہ نے دوجے پاسے 22,000 دا لشکر ہے وہ 22,000 86 نفوسان قدسیہ نو مٹان آئے نے حق ہمیشہ تھوڑا ہی ہوندہ ہے بدر دے اندر بھی 1,000 دے سامنے 313 آئے سن تے میرے خالق نے فتح مبین عطا فرما دیتی کیوں کہ ایتھے تھوڑے یا زیادہ نہیں ویکھے جاندے بلکہ نگاہ مصطفیٰ دے اندر اگر کسی چیز دی قیمت ہے تو اخلاص دی قیمت ہے خلوص نیت دی قیمت ہے خلوص والے کنے نے اللہ اکبر عمر ابن سعد نے تیر چلا کے اعلان جنگ کر دیتا میرے آقا حسین میدان کربلا دے اندر آئے میرے امام نے آ کے کربلا دے ٹبیاں تے آخری خطبہ ارشاد فرمایا اے کوفے والے ہو یاد رکھو میں حسین ابن علی فرمایا اکھاں کھولو میرا باپ علی ہے میرا سبت رسولہ میں نواسہ رسولہ میری اماں فاطمہ الزہرا اللہ اکبر عزیزان من میرے امام خطبہ ارشاد فرما رہے ہیں فرمایا اے کوفے والےو یاد رکھے آجائیں توانو اس ویلے دنیا دے اندر صحابی بھی مل جان گے توانو بڑے بڑے کاری بھی مل جان گے عبادت گزار بھی مل جان گے توانو وقت دے ولی بھی مل جان گے توانو ہر مسند دے فائز شخص مل جائے گا حاجی بھی مل جان گے نمازی بھی مل جان گے روزہ دار مجاہد بھی مل جان گے غازی بھی مل جان گے مگر یاد رکھیا جے اس وقت پوری روح زمین تے نواسہ رسول حسین بس تنہائے حسین دوجا نہیں ملن والا اللہ اکبر میرے امام خطبہ فرما رہے نے فرمایا اے کوفے والےو یاد رکھو میں خود نہیں آیا تواڈے خطا تے آیا اے دیکھو تواڈے خطوط اے ہزاراں دی تعداد دے اندر تساں خطا تے خط لکھے نہیں مینوں بلایا ہے میں تواڈا مہمان بن کے آیا ہاں تسی کیسی میزبانی کر رہے ہو اج 3 دن ہو گئے نے میری سکینہ پیاسی ہے میرا علی اصغر پیاسا ہے میرا قاسم و عباس پیاسا ہے اے میرے خیمیاں دے اندر پیاس
ہی پیاسے تسی اے ظالمو یاد رکھو اے تسی جان دیو کہ نبوت ان کے گھر کی ہے رسالت ان کے گھر کی ہے امامت ان کے گھر کی ہے سخاوت ان کے گھر کی ہے شجاعت ان کے گھر کی ہے شہادت ان کے گھر کی ہے نہ گھبراؤ مسلمانوں شہادت ان کے گھر کی ہے بروں کو بخشوا لینا یہ عادت ان کے گھر کی ہے فرمایا جان دیو ساڈا گھر کیڑا گھر ہے فرمایا کل محشر دے میدان دے اندر حوض کوثر تے بھی اس گھر نے تھانوں سیراب کرنا ہے تے باز آ جاؤ میں اتمام حجت دے واسطے اعلان پہ کرنا کہ اس ظلم و ستم نہ کرے آجے مگر امر سعد کہندہ ہے ملعون شمر کہندہ ہے حسین نا دو ہی گلہ نے یا بیعت کر لے یا جنگ واسطے تیار ہو جا میرے امام علی مقام نے فرمایا لو پھر رب دے حوالے فرمایا حسین بیعت کرنے والا نہیں اپنا تن من دھن لٹان واسطے حسین میدان کارزار بچا رہے ہیں تیاری کر لو اللہ اکبر ادھر میرے امام علی مقام آپ نے جدو خطبہ ارشاد فرما کے خیمے بل ٹرے لشکر یزید دے وچوں انہاں دا ایک جرنیل حر بن ریاحی اپنے گھوڑے تے سوار ہو کے دوڑ دا ہویا میرے امام والا آیا آ کے قدمہ تے ڈگ گئے اور عرض کی تیئے آقا حسین میں نو معاف کر دے آجے میں او ہو رہا کہ جن نے آپ نو گھیر کے میدان کربلا دے اندر جڑا لے کے آیا ہے میں نو معاف کرے آجے سنے بڑا کریم کرانہ ہے توڑا بڑا سخی کرانہ ہے میرے امام پاک نے فرمایا ہور جا تیرے نال اج ایس دھرتی تے نالے تیری خطا بھی معاف کرنا نالے قیامت والے دن تیرے نال شفاعت دا بھی وعدہ کرنا فرمایا ساڈا گھرانہ بڑا سخی ہے اسی تے قاتلہ نو شربت پلان والے ہیں فرمایا جا معاف کیتا عرض کیتی لجپالا ہن کتھے جاواں ہن کتھے جاواں تیرے قدماں چا گیا ماں سونیا میں کتھے جاواں نہ کچھ پینے کی حاجت ہے نہ کھانے کی تمنا ہے تیرے سر کی قسم اب سے کٹانے کی تمنا ہے آقا میں نے حکم فرمایا جی میں نے اجازت فرماؤ نا میں اینا کوفیاں نو ذرا درس دے جاواں سبق دے جاواں اینا کوفیاں نو دس جاواں جدو خدا کرم کردائے پھر ہو جائے جہنمیاں جو نکل کے جنت دے وارثاں ول کیویں آ جاندے اللہ اکبر میرے عزیزان نے من میرے آقا امام علی مقام نے فرمایا نا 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 اے حر میں تینوں اجازت نہیں دیواں گا اللہ اکبر مگر حر نے قدمہ تے سر رکھے ہیں روک رس کی تھی آقا حسین مینوں قبول فرما لو آقا حسین لجپا لو میری حاضری قبول کرے جے میری سونیا غلامی قبول کر لو میرے امام علی مقام نے قبول فرمایا ہے فرمایا جا اور تیرا نام ہو رے تیرے نام دا معنی ہے کہ تو آزاد ہے جا تیرا نام بھی ہو رے آج تو بعد تینوں جہنم تو بھی حسین نے آزاد کر چھڑے آئے تینوں بدبختی تو آزاد کر چھڑے آئے تینوں شقاوت تو آزاد کر چھڑے آئے جا سعادتا تیرا مقدر نے شہادتا تیرا مقدر نے شفاعتا تیرا مقدر نے اللہ اکبر اے اللہ اکبر میرے امام علی مقام نے دستار بنی ہے حسینی دستار بنی ہے فرمایا جا ورنہ میرے نانے دے دین تو قربان ہو جا
نعرہ کی بلند کرتے ہیں، او دنیا والے ہو میرے مقدرات ناز کرو، تہاڈا آقا یزید بدبخت ہے، میرا آقا حسین ابن علی ہے۔ اللہ اکبر، میرے بختہ تے ناز کرو۔ میرے عزیزاں نے من ظالماں نے تیراں دی بارش کیتی ہے، تیراں دے نال چھلنی ہو کے اور بن ریاحی جدو کربلا دی ریت تے ڈگے نے، میرے حسین دھوڑے اور بن ریاحی دے کولے نے آخری ویلائے جان لباتے وے عرض کیتی آقا حسین میں کامیاب ہو گیا، میں کامیاب ہو گیا، میری زندگی آپ دے قدمہ تو قربان ہو گئی ہے۔ میرے امام نے فرمایا اے شہادت مبارک ہوئے، جاتے نو زندگی بھی مبارک ہوئے۔ فرمایا شہید مردہ نہیں، جا تو میرے نانے دے دین تو فدا ہو گئے ہیں، جا تینو نمی زندگی اور حیات جاویدانی مبارک ہوئے۔ میرے عزیزان من اور بن ریاحی قربان ہو گئے نے، وہب بن کلبی قربان ہو گئے نے، اور میرے آقا حسین دے غلام واری واری آ کے نثار ہو رہے نے۔ میرے آقا حسین تو جان فدا کر رہے نے، میرے آقا حسین لجپالی کر دینے۔ اللہ اکبر، میری امام علی مقام دے خیمیہ دے وچوں تمام اصحاب و عوان فدائے ہو رہنے۔ آخر اہل بیت اطہار دے چند نفوس رہ گئے نے۔ میرے امام علی مقام خیمے دے اندر آئے نے، فرمایا اے سیدہ اے زینب اٹھ، مینوں نانے مصطفیٰ دی دستار دے، مینوں میرے بابا علی دی تلوار دے، اٹھ مینوں اماں فاطمہ تو زہرا دی چادر تطہیر دا سایہ دے دے، اے میری پیاری بہن زینب اٹھ، مینوں بھائی حسن دی ٹال دے، تیرا ویر کربلا ول چلے آئے، اے میری ہمشیر زینب اج رج کے اپنے ویر دی صورت تک لے، اس تو بعد صورت نظر نہیں آنی۔ سیدہ زینب آپ اٹھیاں نے، میرے امام دے اگے ہاتھ جوڑ لینے، عرض کیتی ہے اے ویر حسین لجپال بھی ہیں، سخی بھی ہیں، کریم بھی ہیں، اے حسین تیری بارگاہ دے اندر میں بہن بن کے نہیں، ایک سوالن بن کے ایک سوال کرنا چاہنی ہاں، ایک سوال لے کے آئی ہاں، ایک آرزو لے کے آئی ہاں، اے حسین قبول کر۔ میرے امام نے فرمایا اے سیدہ زینب ایسا سوال نہ کریں، اے یاد رکھیں تیرا ویر حسین ہن مدینے والا حسین نہیں، ہن پردیس والا کربلا والا غریب الوطن حسین۔ سیدہ زینب عرض کر دیا نے اے ویر حسین میں تیری بارگاہ دے اندر جڑا سوال کرن لگیاں، نہ درہم دا سوال ہے، نہ دینار دا سوال ہے، نہ زر تے چاندی دینار دا سوال، نہ میں سونا منگنا ہے۔ اے آقا حسین آپ دی بارگاہ دے اندر ایک سوال عرض کرنے والیاں۔ میرے آقا حسین نے فرمایا اے پیاری سیدہ اے زینب بول کی کہنا چاہنی ہے، عرض کی تھی ویرا اس کربلا دی دھرتی دے میں کچھ صدقہ کرنا چاہنی ہاں، اپنے نام مصطفیٰ دی ایک حدیث دے عمل کرنا چاہنی ہاں، اے لجپال حسین اجازت کرے اجے۔ میرے امام نے فرمایا اے سیدہ میرا علی اصغر دو گھٹ پانی نو ترس رہا ہے، میری سکینہ اپنا خالی پیالہ لے کے بیٹھی ہے، اے سیدہ اس پہ یارو مددگاری دے عالم دے اندر اس
بے بسی بے کسی دے عالم دے اندر اس بے وطنی تے غریب الوطنی دی حالت دے اندر اے سیدہ تو کی صدقہ کرے گی؟ سیدہ پاک نے عرض کی تھی آقا حسین اج کربلا دی اس دھرتی تے اے مشکی جے پانیاں دی لوڑ کوئی نہیں، درہم دینار صدقہ کرن دی لوڑ کوئی نہیں۔ میرے نانے مصطفیٰ نے فرمایا سی الصدقہ تو رد البلا، جدوں مصیبت آ جاون، جدوں آزمائش آ جاون، جدوں دکھ آ جاون، پھر صدقہ دے آ جائیں، میرا خالق مصیبتاں ٹال دے گا۔ اللہ اکبر۔ میرے امام پاک نے فرمایا پھر اے سیدہ تو کی صدقہ کرنا چاہنی ہے؟ عرض کی تھی میرے نانے دے دین تے اوکھا ویلا آ گیا ہے، میرے نانے دی شریعت تے اوکھا ویلا آ گیا ہے، نالے میرا ویر حسین مصیبتاں دے اندر آزمائشاں دے اندر گر گیا ہے۔ آقا حسین میں صدقہ کرنے واسطے اپنے 2 لال لے کے آئیاں، قبول فرمایا جے۔ ایک دا نام نے، ایک دا نام محمد، چھوٹے چھوٹے شہزادے نے، چھوٹیاں چھوٹیاں عمرہ نے۔ میرے آقا حسین نے فرمایا اے سیدہ کی کہنا چاہنی ہے؟ عرض کی تھی ویر حسین میرے شہزادیاں نو میدان کربلا ول جان دی اجازت عطا کر دیا جے۔ میں آپ دی بارگاہ دے اندر ایک منگتی بن کے سوال کرنیاں، میں کربلا دے میدان دے اندر اپنے پتراں دے خون دے نال دین دا بوٹا ایسا لا جاواں گی قیامت تک واسطے کسے یزید نو ہمت نہیں ہوئے گی، کسے لعین نو ہمت نہیں ہوئے گی وہ میرے نانے دی شریعت نو ہاتھ پاوے۔ اللہ اکبر۔ میرے امام علی مقام نے فرمایا اے سیدہ نا نا نا، کوئی بھی ویر اپنی پین دی گود نہیں اجاڑدا، کوئی بھی ویر اپنی پین دا گھر نہیں اجاڑدا، نا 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 تیرے پتراں نو اجازت نہیں دیواں گا۔ سیدہ زینب نے قدم پھڑ لینے، عرض کی تھی آقا حسین کل محشر دے میدان دے اندر جدوں میری اماں فاطمہ زہرا نے پوچھیا اے زینب میرے پتر حسین دا علی اصغر قربان ہو گیا، علی اکبر قربان ہو گیا، تیرے پتر تو اپنے پتراں نو سینے نال لا کے رکھیا، میں کی جواب دیواں گی؟ میں اپنے بابا علی نو کی جواب دیواں گی؟ نا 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 میرا حصہ قبول فرما لوں۔ میرے امام علی مقام نے آپ نے اجازت عطا فرمائی ہے۔ سیدہ زینب نے اپنے 2 ننے ننے شہزادیاں نو تیار کیتے، زلفاں سواریاں نے، ننیاں ننیاں دستاراں بنیاں نے، چھوٹیاں چھوٹیاں تلواراں حمایت کیتیاں نے۔ فرمایا اے میرے شہزادیو جاؤ کربلا دی دھرتی تے تسی علی دے لاڈلے ہو، تسی علی دی شجاعت دی لاج رکھیا جے، تسی زہرا فاطمہ دے لاڈلے ہو، شہزادہ تسی شہزادے ہو، جاؤ جا کے سیدہ فاطمہ زہرا دی سخاوت تے تلاوت دی لاج رکھیا جے۔ اللہ اکبر۔ دوویں شہزادے ماں دے قدم چوم کے کربلا دی دھرتی ول دوڑے نے، کربلا دی سرزمین ول دوڑے نے۔ جدوں دوویں شہزادے کربلا دے میدان وچ آئے نے، اللہ اکبر دی صدا بلند کیتی ہے، امر سعد پکارے آئے، او لعین پکارے آئے، اے اونو محمد میں تانوں پہچان گیا ماں، تسی زینب دے بیٹے ہو، تسی حسین دے بھانجے ہو، آ جاؤ ساڈے والے آ جاؤ، ویکھو نہر فرات ٹھاٹھا پئی مار دیے، پانی بھی ملے گا، کھانا بھی ملے گا، اے دنیا دے دولت بھی ملے گی۔ آنو محمد ننے ننے شہزادے پکار کے کہندے نے ظالماں کناں نو پانی دیاں لالچاں دینا ہے، ذرا ایمان دی اکھ لے کے ویکھ، او ویکھ حسین دے خیمے دا طواف آب زمزم میں پیا کردا ہے، جنت دا کوثر بھی پیا کردا۔ فرمایا ظالمہ
سانو مجبور نہ سمجھی، اسی مظلوم ضرور ہاں، بے کس ضرور ہاں، بے بس کوئی نہیں، ہاتھ چک دئیے، ہاتھ چک دئیے، میرا رب عرش والا توانو آنے واحد دے اندر فنا کر دے وے۔ اللہ اکبر، دومی شہزادے دوڑے نے، دومی شہزادے ایک میمنہ بل دوڑے ہیں، ایک میسرہ بل دوڑے ہیں، ایک سجے دوڑے ہیں، ایک کھبے دوڑے ہیں، ننیاں ننیاں تلواراں فضائے کربلا دے اندر جدو بلند ہویاں نے، ننیاں ننیاں تلواراں صدائے اللہ اکبر دے نال جدو بلند ہویاں نے، خدا دی قسمیں کربلا دے اندر آہو پکا، اور کربلا دے اندر میدان ایک کربلا دے اندر کھلبلی مچ گئی ہے، آواز آئی ہے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ آواز آ رہی فضائے کربلا دے اندر آواز آ رہی ہے، دیکھنے میں تو کلی معلوم ہوتے ہیں، طریقے جنگ دیکھو تو علی معلوم ہوتے ہیں۔ یہ کیسا گھرانہ ہے؟ اللہ اکبر، سیدہ زینب آپ خیمے دے پردے وچوں ویکھ رہیاں نے، حورا سبحان اللہ دیاں صداواں بلند پیاں کر دیاں نے، فرشتے چوم گئے نے اس انداز دے نال، اے سیدہ زینب دے شہزادے انہاں نے تلوار چڑھائی ہے، علی پاک دے خیبر دی جنگ تازہ ہو گئی ہے۔ اللہ اکبر، گھیرا پا کے ظالماں نے دوہاں شہزادیاں نو گھیرے وچ لے کے دوروں تیراں دی بارش شروع کر دیتی ہے، تیراں دے نال دوویں شہزادے گھائل ہو کے زمین تے ڈگے نے، ادھر دوویں شہزادے زمین تے گرے، ادھر سیدہ زینب مسلے تے گریاں نے، امام علی مقام خیمے چ دوڑے نے، اپنے دعا بھاجیاں دیاں لاشاں نو اٹھایا ہے، امر ساتھ پکارے ہے، حسین لے جائے دوویں شہزادے بھی لے جا، یاد رکھیں اے یزید دی بیعت تیری سودا ہو سکتا ہے۔ میرے امام پاک نے فرمایا او ظالمہ یاد رکھیں، اگر یزید دی بیعت کرنی ہوندی میں اپنے ویر عثمان ابن علی کیوں لٹاندا، میں اپنا ویر ابو بکر ابن علی کیوں لٹاندا، میں اپنا ویر عمر ابن علی کیوں لٹاندا۔ فرمایا نا نا نا، دوہاں شہزادیاں نو میرے امام پاک نے اٹھایا ہے، خیمے وچ لے کے آئے نے، سیدہ زینب سر سجدے وچ رکھ کے زارو قطار رو رہیاں نے، جدوں ماں دے سامنے دوہاں لاشاں نو رکھیا ہے، میرے امام نے فرمایا اے زینب میں کہندا سنا پیج، عورتاں دے حوصلے چھوٹے ہوندے نے، ماما دے حوصلے چھوٹے ہوندے نے۔ سیدہ زینب تڑپ کے اٹھیاں نے، آپ نے رض کی تھی ویر حسین مینو حوصلے دا تانا نہ دیویں، میں تے سر سجدے وچ رکھ کے رب دا شکر پہ ادا کرنی آ، عرش والیا تیرا شکر ہے، میری کمائی میرے ویر دے کم آ گئی ہے، لکھاں بہنا دنیا تے پیار نے
بچے نہیں کوہاندیاں قائم کیتی علی جائی اے بکری مثالے چکے آئے پار پارا فاطمہ دلالے۔ میرے امام علی مقام آپ اپنے اصحاب و آوان نو فدا کر دے چلے جا رہے ہیں کہ آپ نے جنگ دی تیاری فرمائی کہ دیکھیا خیمے دے دروازے تے شہزادہ علی اکبر کھڑے نے۔ میرے امام نے فرمایا بیٹا کدھر آئے ہو؟ عرض کی تھی بابا جان میں اج 18 سال دا ہو چکیا ہاں۔ میرے امام پاک نے فرمایا بیٹا 1000 سال جیو خدا عمر دراز کرے۔ میرے امام پاک نے پتر دے سر تے بوسہ دیتا۔ شہزادہ علی اکبر نے عرض کی تھی بابا ایک سوال کرنا چاہنا۔ میرے آقا نے فرمایا بیٹا سوال کرو کی کہنا چاہتے ہو؟ عرض کی تھی بابا سوال یہ ہے کہ کدی انہاں 18 سالاں دے اندر میں کوئی سوال تے نہیں کیتا۔ پتر جدو باپ گھروں صبح نکل دے بیٹے اپنے باپ دے ہاتھ دے اندر فرمائشاں دی ایک لسٹ دے دیندے نے بابا جدو راتی کر آیا جے اے بھی شے لے کے آیا جے، اے میرے کھڈونے لے کے آیا جے، اے میرے واسطے فلاں فلاں چیز لے کے آیا جے۔ بابا ذرا میں نے دسیا جے میں اج تک کوئی سوال تے نہیں کیتا۔ میرے امام پاک نے 18 سالاں تے نظر دوڑائی تے آواز آئی اے حسین یاد کر تیرے علی اکبر نے اج تک تیرے کولوں کچھ منگیا ہی نہیں۔ اچھی بولو سبحان اللہ۔ میرے آقا حسین نے پتر دا متھا چومیا، فرمایا بیٹا کدی منگ کے تے ویخ، کدی سوال تے کر کے ویخ، تیری زلف دے کنڈل تو میں جاگی وار دے ماں۔ میرے آقا حسین دی بارگاہ دے اندر حضرت علی اکبر عرض کر دینے بابا میں اج پہلی مرتبہ ایک سوال لے کے آیا، میں نے امید ہے میرا لجپال بابا میں نے خالی نہیں لٹائے گا۔ شہزادہ علی اکبر نے انج کر کے اپنی چولی پھیلائی ہے، عرض کی تھی بابا میں نے کربلا جان دی اجازت لین آیا ہاں، میں نے کربلا جان دی اجازت عطا فرمایا جے۔ میرے امام پاک غش کھا کے زمین تے گرے نے، تاریخ کربلا دس دیے کربلا دے میدان دے اندر دو موقع ایسے آئے نے جدو آقا حسین غش کھا کے زمین تے گرے نے۔ ایک موقع جدو شہزادہ قاسم ابن حسن نے اجازت منگی میرے آقا حسین کربلا دی زمین تے غش کھا کے گرے۔ دوجا موقع جدو شہزادہ علی اکبر نے سوال کیتا ہے اے بابا حسین میں کربلا جان دی اجازت لین آیا ہاں، میرے آقا حسین غش کھا کے زمین تے گرے نے، بے ہوش ہو گئے نے۔ علی اکبر نے باپ دے قدم چم چم کے جگایا ہے، جدو میرے آقا حسین نو ہوش آیا ہے شہزادہ علی اکبر نو سینے لایا ہے، فرمایا بیٹا جدو پتر جوان ہو جاندے نے باپ دیاں صدرہ جوان ہو جاندیاں نے، جدو پتر جوان ہو جاندے نے بڑھے باپ بھی جوان ہو جاندے نے۔ اے بیٹا پتر تے باپ دیاں لاشاں اے جنازے چک لیندے نے، لیکن اگر کدے بڑھے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پڑے باپ
دا جی مر جاندا ہے۔ اے علی اکبر نانا اج تو بعد یہ گل نہ کریں، یہ سوال نہ کریں، تیرا سوال قابل قبول نہیں۔ حضرت علی اکبر نے قدم پھڑے نے، عرض کی تھی بابا لوگ کی کہن گے حسین نے اپنی بہن دے شہزادے بھی شہید کرا لے، حسین نے اپنے ویر بھی شہید کرا لے، اپنے اصحاب و عوان بھی شہید کرا لے، اپنے بھتیجے بھی شہید کرا لے۔ جدوں اپنے علی اکبر دیواری آئی، حسین نے سینے لا لیا۔ میرے حسین نے فرمایا بیٹا اے گل نہیں، گل فقط نہیں ہے، تیری صورت میرے نانے مصطفیٰ نال مل دیئے۔ اے علی اکبر یاد کر جدوں مدینے دیاں گلیاں دے اندر میرے نانے مصطفیٰ دی دستار پہن کے نکلدا سے، مدینے والیاں نو انج لگدا سی جویں فاران دیاں چوٹیاں تو آمینہ دا چن چڑھ گیا ہے۔ اے علی اکبر تینوں شبیہ مصطفیٰ کیا جاندا ہے، تو تصویر مصطفیٰ ہے، تو صورت مصطفیٰ ہے، تینوں ویکھ ویکھ کے زمانہ میرے نانے دی صورت یاد کیتا کرے گا۔ اے علی اکبر نانا نا کربلا دی دھرتی تے حضرت علی اکبر سوال کر دینے، آخر زارو قطار روئے، پتر نو روندیاں ویکھیا، شوق شہادت ویکھیا، اجازت عطا فرمائیے۔ فرمایا بیٹا میں تیرا باپ ضرور ہاں لیکن تینوں پالیا سیدہ زینب نے میں، جا جا کے پھپھی دے کولوں جنہیں ماں بن کے پالے ہیں وہ دے کولوں اجازت لے کے آ۔ سیدہ زینب دے خیمے بچ آئے نے، ویکھیا سیدہ زینب اپنے سامنے پترا دیاں دو لاشاں رکھ کے کدے آن دا منہ چم دیاں نے، کدے محمد دا منہ چم دیاں نے، کہہ دیاں نے وے پترو ایک باری جاندیاں مینوں ماں کہہ جاندے، ایک باری جاندیاں مینوں ماں کہہ جاندے۔ اللہ اکبر۔ شہزادہ علی اکبر آئے نے، مختصر کرنا وا سیدہ زینب کہندیاں نے اے بیٹا نا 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 تینوں جدوں وینیاں، اے علی اکبر جدوں میں تینوں وینیاں مینوں اپنے پتر بھی بھول جاندے نے، مینوں اپنے پتر بھی یاد نہیں رہندے۔ اے علی اکبر تینوں اجازت نہیں مل سکتی۔ ایک نکرے بہ کے سید علی اکبر رون لگ پے نے، زارو قطار روئے نے۔ سیدہ زینب کہندیاں بیٹا کیوں رونا ہے؟ عرض کی تھی اماں اے پھوپھی اماں کل محشر دے میدان دے اندر میں کی بخاواں گا، چاچے عباس نے اپنے بازو بخا لینے نے، کل محشر دے میدان دے اندر میرے ننے ویر علی اصغر نے اپنے حلق دا تیر بخا لینا ہے، اونو محمد نے اپنے سینے دے پھٹ بخا لینے نے، قاسم بن حسن نے اپنی پمال لاش بخا لینی ہے۔ میں کی بخاواں گا، میں کی لے کے جاواں گا؟ سیدہ زینب نے اجازت عطا فرمائیے۔ تیاری کر کے جدو کربلا وٹ ٹرے نے، میرے امام پاک نے فرمایا جاندیاں اے علی اکبر اپنی ماں ام لیلہ نو سلام کر کے جانے۔ ام لیلہ دے کول آئے نے، علی اکبر اپنی ماں دے قدم چومے نے۔ سیدہ ام لیلہ نے فرمایا بیٹا ماما اپنے پتر تو 1000 جانا قربان کر کے اپنے پتر دی جان دے صدقے دے کے اپنے پتر لئی زندگی دیاں دعاواں کر دیاں نے، لیکن اے علی اکبر میں تیری ماں ام لیلہ اج تینوں جاندیاں ایک سبق دے دے ماں، ایک تینوں مت دے ماں۔ اے بیٹا جا نانے دے جا کے دین نو بچا، تربیت دی میری دی لاج رکھی، میری تربیت دی لاج رکھنی آ، کیسی لاج رکھنی آ؟ جیسی لاج غازی عباس نے اپنی ماں ام البنین دی رکھی ہے، کیسی لاج رکھنی آ؟ جیسی لاج قاسم بن حسن نے اپنی اماں ام فروا دی رکھی ہے، اور محمد نے اپنی ماں سیدہ زینب دی رکھی ہے۔ اے بیٹا جا علی اکبر میدان جنگ دے اندر آئے نے، میدان جنگ دے اندر جدوں آئے تاریخ دس دیئے امر سعد
نہ تیر اٹھیا ہے نہ تلوار اٹھی ہے۔ عمر سعد کہندا ہے تواڈے تیر تلوار جامت تے ساکت کیوں ہو گئے نے، تیر نہیں چلاندے۔ یزیدی بول کے کہندے نے اے عمر ابن سعد 2 گھڑیاں ٹھہر جا، اینی سونی صورت رج کے ویکھ تے لین دے۔ علی اکبر کربلا دے میدان دے اندر آئے، انج لگا سی جویں مدینے دا تاجدار معراج ول ٹریا جا رہا ہے۔ اللہ اکبر۔ میرے عزیزان من، اے واقع درد و علم کیویں سناواں، لفظ نہیں، او جگرا نہیں، او حوصلہ نہیں، کتھوں سینہ لے کے آئیے، کتھوں جگرا لے کے آئیے، او حوصلہ لے کے آئیے۔ اے حوصلہ حسین دا جڑا سامنے ویکھ کے اپنے پتراں نو قربان کردا رہیا ہے، اپنے پتراں نو قربان کردا رہیا ہے۔ حضرت شہزادہ علی اکبر آپ میدان کربلا دے اندر آئے، فرمایا دنیا والے ہو اے یزیدیو سنو، آنا علی ابن حسین ابن علی۔ فرمایا میرا نام علی ہے، میرا نام علی ہے، میرا باپ حسین ہے تے حسین دے باپ دا نام ہی علی ہے۔ دیکھو علی پاک دا، حسین پاک دا بڑا شہزادہ نام علی، چھوٹا شہزادہ نام علی، سب تو چھوٹا شہزادہ نام علی۔ فرمایا اوے یزیدیو حسین دے گھر وچ جدھر بھی ویکھو گے تھانوں علی نظر آئے گا، تھانوں علی نظر آئے گا۔ حضرت شہزادہ علی اکبر آپ ول یزیدی نہیں آئے، بلکہ ایک روایت دے مطابق آپ دے مقابلے تے ایک فرد آیا، طارق بن اشعث نام ہے۔ حضرت علی اکبر نے تلوار اٹھائی ہے، فضائے کربلا دے اندر بس ایک چمک نظر آئی ہے، اس طارق بن اشعث تے سر تے تلوار گری، سر نو کٹیا، سینے تے پہنچی، سینے نو کٹیا، 2 لخت کیتا تے گھوڑے دے بھی 2 ٹوٹے ہو کے کربلا دی ریت تے ڈگے۔ فرمایا اے نہ سمجھیا جے علی اکبر 3 دن دا پیاسا ہے، فرمایا 3 دن دا پیاسا ضرور ہے مگر علی اکبر دیاں رگاں دے اندر بھی علی دا ہی خون ہے۔ اللہ اکبر۔ دوجا ہے آپ نے دے گریبان چ ہاتھ پایا ہے، گریبان چ ہاتھ پا کے زمین تے اس جوش دے نال پٹ گیا کہ ایک پٹخ دے نال ہی دا دم نکل گیا ہے۔ یزیدی لشکر تے سناٹا تاری ہو گیا۔ اللہ اکبر۔ ہن کسے دے سامنے آن دی ہمت نہیں۔ حضرت علی اکبر آپ خود لشکر یزید اندر گھس جاندے، تلوار چلائیے، جدھر علی اکبر دی تلوار اٹھی یزیدی گاجر مولی دی طرح کٹ دے جا رہے نے، جویں فصل کٹ دی جا رہی ہے۔ عمر ابن سعد کہندا ہے اے نیڑے نہ جایا جے، اینو پیاسا نہ سمجھیا جے، اینو 3 دن دا بھکھا نہ سمجھیا جے، دور ہو جاؤ، گھیرا پا کے اے تے حملہ کرو۔ آخر میرے عزیزان نے منظر توجہ کریا جے، شہزادہ علی اکبر تے تیران دی بارش ہون لگ پئیے، آپ زخمہ دے نال چور چور، ایک ظالم ابن نمیر قریب آیا ہے، دھوکے دے نال حسین دے لاڈلے دے جگر چ نیزہ مارے، آپ دے سینے دے جگر دے نیزہ یار پار ہو گیا ہے۔ شہزادہ علی اکبر زمین تے گرے نے، گردیاں پکارے آئے، یا بتاؤ ادرکنی، اے بابا جان ذرا جلدی آیا جے، میری مدد کرے آجے، ذرا جلدی آیا جے۔ میرے آقا حسین خیمے چو دوڑے، ظالمانے جدوں شہزادہ
صورت مسل رہنے جڑی صورت دے اندر نقشہ محمد دائے نور محمد دائے میرے آقا حسین پکار دینے اے بیٹا کتھے میں کدے سجیوں آواز ہوں دیئے یا بتا ہو کدے کھپیوں آواز ہوں دیئے یا بتا ہو ادرکنی اے بابا جلدی آیا جے مگر گھوڑے دے سما دے نال او ظالم یزیدی علی دے گلشن دا پھل مسل رہنے میرے امام نے فرمایا ظالموں بس کرو تھانو صورت محمد دا حیا نہیں آیا شہزادہ علی اکبر نو میرے امام نے سر گودی چ رکھیا ہے آخری ساواں پیاں چل دیاں نے جگری چوں نیزا کڈے خون دا فوارہ ابلے ہے میرے امام نے فرمایا اے علی اکبر اپنے بڈھے باپ نو تنہا چھوڑ گیا ہے اللہ اکبر اے بیٹا کوئی آخری گل کر کوئی سوال کر اے بیٹا کوئی آخری اپنے باپ نال گل کر شہزادہ علی اکبر نے لب ہلائے نے عرض کی تھی بابا میرے کول ایک کوئی سوال میری ایک کوئی آرزو میری کوئی التجائے کوئی جدوں مدینے وال جاوے میرا پیغام میری سغرا نو دینا کہنا علی اکبر نو معاف کر دے وے علی اکبر اے بہن سغرا تینوں لین نہیں آیا اللہ اکبر شہزادہ علی اصغر دی جدو لاش اٹھائی ہے آپ نے دم دیتا ہے انا للہ و انا الیہ راجعون جدو میرے آقا حسین نے کربلا دی دھرتی تے اپنے جوان پتر دی لاش اٹھائی ہے تاریخ دس دیے حضرت امام حسین آپ 56 سال دی عمر سی لیکن علی اکبر تو پہلے آپ دے سر دے بال بھی کالے نے داڑھی دے بال بھی کالے نے لیکن جدو اکبر دی لاش اٹھائی ہے میرے حسین دے سر دے بال بھی سفید ہو گئے نے داڑھی دے بال بھی سفید ہو گئے نے میرے امام نے کربلا دی دھرتی دے اتے کھڑو کے یزیدیاں والموں کی تے فرمایا او ظالموں اے ظالموں کوئی شرط ہے نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پامے چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے فرمایا میں اپنا تن من دھن وار دیاں گا مگر اپنے نانے دے دین تے آنچ نہیں آن دیاں گا اپنا جوان سال پتر قربان کرنا اے حسین دے حوصلہ سی اے حسین دے حوصلہ اپنا پھر علی اکبر بھی اٹھا کے لے کے آئے قربان کر دیتا میرے عزیزان من آئندہ جمعۃ المبارک تے شہادت امام حسین ہے آخری جمعۃ المبارک محرم دا اور میں گزارش کرنا تمامی حضرات وقت دے نال تشریف لے آئے تاکہ اسی اس سجدے نو سلام کریے جڑا کربلا دی تتی رہی تے میرے حسین نے کیتا وما علیہ الا البلاغ المبین